اونا کدے نہیں دوسرا پھر یار ویکھیا اونا کدے نہیں دوسرا پھر یار ویکھیا جنہ میرے حضور نو ایک وار ویکھیا اونا کدے نہیں دوسرا پھر یار ویکھیا اونا کدے نہیں دوسرا پھر یار ویکھیا اور ویری وی پیری آڈ کے ویری وی پیری آڈ کے میرے حضور دے نبی دا خلق تے جدوں پیار ویکھیا میرے نبی دا خلق تے جدوں پیار ویکھیا اونا کدے نہیں دوسرا پھر یار ویکھیا واجب الاحترام معزز دوستو بزرگو عزیز ساتھیو اللہ کریم دی حمد و ثنا تو بعد بڑیاں پیاریاں بڑیاں سونیاں گلاں تساں سنیاں نے نماز عشاء تو لے کے حضرت علامہ مولانا پیر سید شاہد حسین گردیزی صاحب اور علامہ عبدالقدوس صاحب اور دیگر احباب اپنی اپنی واری نال حضور دیاں سونیاں تے مٹھیاں گلاں تانوں سناندے رہنے اسٹیج دی زینت خطیب اہل سنت خطیب ذی شان استاد القرہ حضرت علامہ صاحبزادہ محمد جوید جماعتی صاحب زید اشرف ہو تشریف فرمانے اور دیگر علماء کرام قاری ولایت سلطانی صاحب علامہ محسن رضا جامی صاحب اور بالخصوص تھوڑے امام و خطیب پاکستان حضرت علامہ مولانا صاحبزادہ ابو بکر جامی صاحب اینا دی محبت پیار شفقت چھوٹا پائیے تے میں تے چپ کر کے ادو بیڑے آسا میں کہا چلو مرضی کر لوے تے اللہ تعالیٰ حضور دے صدقے انہ دی علم و عمر دے اندر مزید برکت عطا فرمائے جننے احباب تسی نماز عشاء تو لے کے سونے نبی دے دیوانے تے مستانے اللہ دے گھر بیٹھے ہو جننے قدم چل کے آئے ہو اور جنی دیر بیٹھے ہو تے ببو گے اللہ پیارے حبیب دا صدقہ سب دے کرام وچ خیر فرمائے میں ہاتھ جوڑ کے کیونکہ پنڈاں لے ڈاڈے بندے ہوندے نے میں اس واسطے مٹھی گل کر رہا تواڈے پنڈ جو آئے ہیں ہاتھ جوڑ کے عرض کرانگا نبی پاک دے صحابہ دی سنت دے خلاف ہے مسجد وچ گوڈے کھڑے کر کے بہنا بہت بری بات ہے اور جدے وچ سختی نال احادیث مبارکہ چ منع کیتا گیا ہے کہ مسجد وچ بوو یا دوزانو ہو کے بوو یا چونکڑی مار کے بوو تے کوشش کریے اسی حضور دے صحابہ دی سنت دے مطابق بئیے سانو بین دا کوئی فائدہ ہوئے تے اللہ بھی راضی ہو جائے اللہ دا رسول بھی راضی ہو جائے رب العالمین دے قرآن تو میں گل شروع کر لگا میں منٹاں دا کو نہیں دسنا انہیں منٹ لانے نے انہیں چھڑ دینے نے اکثر بے وعدہ خلافی ہو جاندی ہے جماعتی صاحب وہ بندے فراندے نے مولوی ممبران تے بہ کے جھوٹ بول دے نے 5 منٹ کہا کہ لا 20 چھڑ دے نے میں 3 منٹ بعد چھڑن لگا تے لا 5 چھڑنے نے انج میں نہیں کدی کیتا لیکن جنہ چے تساں سنیا 2 منٹ 4 منٹ 5 منٹ ادھا گھنٹہ 20 منٹ پاویں گھنٹہ جدوں میں تہاڈا موڈ ویکھ لینا ہے بس اللہ دی سپرد پھر دعا منگاں گے ایک دفعہ ذرا محبت نال کہو سبحان اللہ بلا تمہید میں اپنی گل شروع کرن لگا اور میری تقریر انج دی تقریر ہوندی ہے کہ میری کوشش ہوندی ہے محفل وچ جڑا بندہ آیا ہے انہوں کم از کم کو گل دی سمجھ آوے کہ میں کی گل کرنا وا پیا تے او کی سندا پیا تاکہ کسی نو کہن والا بنے جا کے کہ راتی فلاں بندے دا خطاب سنیا تے گل سمجھ وچ آئی ہے رب دے قرآن اور مصطفیٰ دا فرمان اسی پڑھنا ہے شعر سنانا ایک ساڈا ذوق ہے نعت پڑھنی حضور دی ساڈا ایک ذوق ہے او شکر ہے اللہ دا سانو اللہ نے ول دیتا ہے گر دیتا ہے سر دی
دیتی ہے وہ انشاءاللہ نال نال جے کم ٹر پیا تے پھر میں تہاڈا ذوق پورا کرانگا اللہ دا قرآن ہے جنوں سن کے مزہ آوے سواد آوے سبحان اللہ کہہ چھڑیا جے جنوں قرآن سن کے نہ مزہ آوے چپ کر کے میرے ویندے رہا جے ذرا بولنا نہیں بڑی مہربانی اے بندہ بڑا ذرا اچھا نہیں لگدا ہے کہ مجمع وچ اٹھ کے بندہ پرونا آیا ہوئے تے او دی بیزتی ہوندی ہے اٹھ کے نا اس ویلے چودھری نہیں بنیدا ہوندا ایتھے مصطفیٰ دے سارے کمی نے اسی حضور دے کمی بن کے آئے ہیں بیٹھے ہیں باہر اسی بہواں گے بڑے بڑے اللہ عزتاں دتیاں نے زمیناں دے مالک مکاناں دے مالک بڑے بڑے اللہ نے مرتبے دیتے نے لیکن ایتھے سارے اسی حضور دے کمی آ تے اللہ دے محبوب دے نوکراں دی گل سننی چاہیے جے چنگی لگے تے سبحان اللہ کہہ دیو نہ چنگی لگے تے بندے نو بہنا رہ چاہیے آرام نال ایک دفعہ کہو ذرا سبحان اللہ میرے رب العالمین دا قرآن پروردگار عالم نے فرمایا ہو والذی یصورکم فی الارحام کیف یشاء اللہ تو انہوں خوش رکھے میں ویکھنا وہاں پہ چہرے کھل اٹھے نے قرآن سن کے جنہ دا سینہ ٹھنڈا ہوندہ ہے انہوں نے کہن دی اجازت کو لوڑ کو نہیں ہوندی آپ ہی بول کے سبحان اللہ کہن دینے قرآن سن کے جنہ دے سینے دے اندر ٹھنڈ پہن دی ہے میں اللہ دا قرآن پڑھ رہا ہوں پہ آؤ ہو والذی یصورکم میرا اللہ فرماندہ ہے توڑا رب ہوئے جڑی شان ہے جے توڑی ماں دے پیٹ دے اندر توڑی شکل بناندہ ہے توڑا رب جڑا ہے او دی شان ہے توڑی ماں دے پیٹ دے اندر توڑی صورت بناندہ ہے شکل بناندہ ہے یصورکم اللہ فرماندہ ہے میں تیری تصویر بنا دینا ہوا تیری ماں دے پیٹ دے اندر فی الارحام میں تیری ماں دے رحم دے اندر اللہ فرماندہ ہے کیف یشاء جہو جی میں چاہنا تیری شکل بنا دینا ہوا میرا رب قرآن دے اندر فرما رہا سن میرے اللہ دا قرآن اللہ فرماندہ ہے بندیا دنیا تے بھیجن تو پہلے پہلے میں تیری ماں دے پیٹ دے اندر تیری صورت بنا دینا وا تیری شکل بنا دینا وا کسی نے میں گورے رنگ دا بناوا میری مرضی کسی نے میں کالے رنگ دا بناوا میری مرضی کسی نے میں کیوں رنگ عطا کراں اے میری مرضی کسی نے میں عرب دے اندر پیدا کراں میری مرضی کسی نے میں عجم دے اندر پیدا کراں میری مرضی تھوڑی جی نال میں تفسیر بیان کر دیں آؤ اللہ قرآن دے اندر فرما رہا ہے میرے بندے آؤ ذرا قرآن وال مطالعہ کر لے اگر میں تینوں امیر دے گھر پیدا کراں میری مرضی اگر غریب دے گھر پیدا کراں میری مرضی اگر میں کسے بادشاہ دے گھر پیدا کراں میری مرضی پوری دنیا دے اندر کوئی انج دا ایک پتر اج تک پیدا نہیں ہویا جڑا ایک گل کہے کہ میں اپنی مرضی نال دنیا تے آیا ہوں کوئی بندہ اپنی مرضی نال دنیا تے نہیں جیوندا کوئی بندہ اپنی مرضی نال کسے چودھری دے گھر پیدا نہیں جیوندا کوئی بندہ اپنی مرضی دے نال کسے راجپوت دے گھر پیدا نہیں جیوندا کوئی بندہ اپنی مرضی دے نال کسے برادری دے گھر پیدا نہیں جیوندا میرا اللہ فرماندا ہے جی دے گھر چایا میں تینوں پیدا کیتا ہے اے میری مرضی ہے میں تینوں رنگ دے کے بھیجاں جہو جہا چاہواں یا رب العالمین اے تے تیریاں مرضیاں نے اسی تیرے نبی پاک دے غلام آؤ اسی قرآن دا جدوں مطالعہ کیتا ہو جدوں قرآن نو پڑھیا تے گل سمجھے چا گئی اپنی مرضی نال کوئی بندہ دنیا تے پیدا نہیں ہوندا اللہ دی مرضی نال پیدا ہوندا ہے پھر جدوں قرآن دی تفسیر دے اندر گئے پنڈ دے بندے سمجھدار پگ بن تے پرے پچایت دے بندے میری گل نو سن دیو پے میں تہاڈے کولوں ذرا فیصلہ بھی کرانا ہے ذرا میری گل ذرا غور نال سن لینا اگر ہندو دے گھر پتر پیدا ہوندا ہے اپنی مرضی نال پیدا نہیں ہوندا اللہ دی مرضی نال پیدا ہوندا ہے اگر عیسائی دے گھر پتر پیدا ہوندا ہے اپنی مرضی نال پیدا نہیں ہوندا اللہ دی مرضی نال پیدا ہوندا ہے اگر کسی بت پرست دے گھر پتر پیدا ہوندا ہے اپنی مرضی نال پیدا نہیں ہوندا اللہ دی مرضی نال پیدا ہوندا ہے اگر کسی بد مذہب دے گھر بچہ پیدا ہوندا ہے اپنی مرضی نال پیدا نہیں ہوندا اللہ دی مرضی نال پیدا ہوندا ہے اے گل ہن ذرا میری غور نال سن لیا جے جنوں گل دا مزہ آوے گا او بولے گا گل ذرا توجہ دے نال سن لینا کوئی بندہ اپنی مرضی نال پیدا نہیں ہوندا اللہ دی مرضی نال پیدا ہوندے نے میں کہ ربا سونیا اج تک دنیا دے اندر کوئی اپنی مرضی نال پیدا نہیں ہویا سارے تیری مرضی نال پیدا ہوئے نے رب العالمین ساری زندگی اسی اس گل دا شکر ادا کریے تے اے ہی نہیں کر سکدے سونیا ربا تو ساڈے تے کنا کرم فرمایا ہے سانو مسلماناں دے گھراں وچ پیدا فرما چھڑیا
اللہ سونے تو کڈا کرم فرمایا ہے سانو مسلمانوں دے گھراں وچ پیدا میں قرآن پیا پڑھنا وا ذرا گل توجہ دے نال سن لیا جے جنوں قرآن تے مزہ آوے گا الحمدللہ تسی صبح کہو گے جامی صاحب بندہ تے ڈیٹ آیا سی لیکن گل کم دیاں کر گیا توجہ دے نال ذرا گل سن لیا جے اگر بت پرست دے گھر بچہ پیدا ہوندا ہے تے اپنی مرضی نال نہیں ہوندا اللہ دی مرضی نال پیدا ہوندا ہے اسی جی دے گھر پیدا ہوئے ہاں اسی اپنی مرضی نال پیدا نہیں ہوئے اللہ دی مرضی نال پیدا ہوئے ہاں رب العالمین ساری زندگی اسی اس گل دا شکر ادا کر دے رہی ہے اسی یہ شکر نہیں ادا کر سکتے اسی اپنی مرضی نال نہیں آئے یا اللہ تیری مرضی نال آئے ہو جدے گھر چاہیا تو سانو پیدا کیتا ہو اللہ تیرا شکر ہے تو سانو مسلمانہ دے گھر پیدا کیتا ہے ایک ہور میں گل کر لگا ہوا ایتھے ہن جننے سبحان اللہ جننے نائمی آکی ہن آکھے گا نماز عشاء تو لے کے جڑا ہن تک نہیں بولیا ہن بولے گا اے میری گل ذرا غور نال سن لینا مسلمان تے دنیا اپنے آپ نو بڑی کہلوان دی پھر دیئے اس ممبر دے اٹھے بے کے قبلہ جماعتی صاحب دو دو سپارے مولوی قرآن پڑھ جاندے نے دو سپارے قرآن پڑھن تو بعد پھر اسے نبی دی ذات دی اندر نقص تلاش کر دینے اسے نبی نو کہندے نے میں تے نبی اکو جائیں آؤ یا اللہ مسلمان تے بڑی دنیا اپنے آپ نو کہلوان دیئے سونے ربا تیرا شکر ہے سانو حضور دے غلامہ دے گھر پیدا کیتائی کسے گستاخ دے گھر پیدا نہیں کیتا نبی دے غلامہ دے گھر پیدا فرما چھڑیا میری گل دی سمجھ آ رہی ہے جنوں آ رہی ہے کہو ذرا سبحان اللہ دل نہیں رکھنا میں کسی سارے انہوں نہیں کہہ رہا میں جنوں سمجھ آ رہی ہے قرآن دی وہ ذرا کہو سبحان اللہ قرآن کہندا ہے اسی قرآن نو ماننے ہیں نا سینے ٹھنڈ پیندی ہے قرآن کہندا ہے کوئی بندہ اپنی مرضی نال کسے دے گھر پیدا بڑی مہربانی بولو پیدا اگر تواڈے پنڈ دے سائیاں دے گھر پتر پیدا ہوندا ہے تے اپنی مرضی نال نہیں ہوندا کدی مرضی نال ہوندا ہے اگر پنڈ دے لمبڑداراں دے گھر پتر پیدا ہوندا ہے تے کدی مرضی نال ہوندا ہے اگر پنڈ دے چوکیدار دے گھر پتر پیدا ہوندا ہے تے کدی مرضی نال ہوندا ہے کہ اللہ دی مرضی نال اللہ سونے دا اسی شکر نہیں ادا کریے اللہ سونیا تیرا شکر ہے مالکہ تو سانو کسے گستاخ دے گھر پیدا نہیں ہو کیتا نبی دیاں نعتاں پڑھن والیاں دے گھر بھیجیا ہی سانو اسی تے جگ نو دس دے پھرنے آ منہ بول فضول نہ ایتھے تنوں میں پڑھاں گا شعر کی میں ایتھے دساں گا منہ بول فضول نہ اے بولے آ کر تے ہوندے خصم ناراض بڑ بولیاں دے ایکاں سر کھاوے تے کوئل ٹھنڈ پاوے تے بڑے فرق نے سجنوں اے بولیاں دے تے جڑیاں خسم دی وچ رضا چلن جڑیاں خسم دی وچ رضا چلن جڑیاں گل دی جنوں سمجھ آئی ماشاءاللہ چہرے توڑے کھل پینے ذرا گل توجہ دے نال سن لینا جڑیاں خصم دی وچ رضا چلن تے پاگ جاگ پیندے اونا گولیاں دے ادل گیاں نو اے داج نہ دین ماپے تے بختاں والیاں نو ہونٹے اے ڈولیاں دے ادل گیاں نو اے داج نہ دین ماپے
تختاں والیاں نو ہونٹے اے ڈولیاں دے شاعر دس دے پیا بندے عرب دے آؤ اے زبان تو جدو بولنا ہے ذرا سوچ کے بولیا کر زبان تو جدو بولنا ہے ذرا ہوش نال بولیا کر اگر تو کسے دولت مند دے گھر پیدا ہو گیا ہے اے دے وچ تیرا کمال کوئی نہیں اگر کسے امیر دے گھر پیدا ہو گیا ہے اے دے وچ تیرا کمال کوئی نہیں اگر کسے چنگے مکان والے دے گھر پیدا ہو گیا ہے اے دے وچ تیرا کمال کوئی نہیں اللہ فرماندا ہے اوے دنیا دے اندر میں بھیجیا ہے میری مرضی نال آیا ہے تے جنہ چر میں چاہنا ہے تو دنیا تے رہنا ہے جدوں واپس آنا ہے تے میری مرضی نال واپس آ جانا ہے اللہ فرماندا ہے جدوں میں چاہیا میں تینوں واپس بلا لینا ہے اے دنیا دی تیری زندگی جڑی گزر رہی ہے فرمایا ایک ایک لمحہ تیرا ایک ایک تیرا لمحہ تیرے سامنے آ جانا ہے تیرے تے او ٹائم آن والا ہے او دنیا تے آیا تو اللہ دی مرضی نال دنیا تے ریا تو اللہ دی مرضی نال دنیا تو جائیں گا اللہ دی مرضی نال بندیا اپنی اوقات ویکھ لے میں کی چیز بڑیاں بڑیاں گلاں کردا پھرنا ہے دنیا دے اندر بڑے بہادری دے نعرے ماردا پھرنا ہے دنیا دے اندر کیڑیاں گلاں تے مان کردا پھرنا ہے فرمایا ذرا اللہ دے قرآن دا مطالعہ کر میرا اللہ فرماندا ہے تو اوقات کی ہے تیری قرآن کہندا ہو الذی یصورکم فی الارحام کیف یشاء نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت اللہ تو انہوں خوش رکھے کہو ذرا سبحان اللہ جنہیں ناراض ہونا وہ نہ کہو خوش والے کہو سبحان اللہ اللہ دا نام میں اپنا نام نہیں لے رہا میں نہیں آکھ رہا میرا نام لو اللہ دا نام لو سبحان اللہ توجہ ہے بے اسی آج محفل کرانے ہاں میرے چھوٹے بھائی صاحبزادہ ابو بکر امام و خطیب نے تھاڑے پنڈ دے کسے بندے کوئی تعاون کیتا ہوئے گا کسے کوئی تعاون کیتا ہوئے گا کسے کوئی چیز دا تعاون کیتا ہوئے گا اب بچے جوان میں شام دے وینا پہ بیچارے علماء نو سانپ دے نات خانہ نو سانپ دے خدمتاں کر دے دوروں نزدیک تو علماء بلائے قرآ حضرات بلائے انہوں نے کھانا چنگا کھوایا انہوں نے چنگی تھاں بٹھایا او دی اصل وجہ ساڑھے محفل کران دا اصل مقصد کیے رات دے 12:15 ہو گئے نے تو انہوں سویرے کو پوچھے کہ راتی تو اڑی مسیحتے محفل ہوئی ہے دا کو مقصد کو مغز بیان کو گل سانوی سناؤ دا کو سبب کی سی محفل کران دا تو اڑے کو کم از کم جواز تے ہو گیا سی فلانی گل سن کے آیا جی تو انہوں کو پوچھے کہ محفل کیوں کران دے ہو محفلہ تے خرچے کیوں کر دے ہو علماء تے انہیں پیسے کیوں لان دے ہو تے تسی کم از کم دسو تے صحیح ہو دی اصل وجہ میں تو انہوں دساں سی کیوں محفلہ کرانے ہیں جڑا سننا چاہتا ہے کہ وہ سبحان اللہ اللہ رب العالمین فرماندہ یصورکم میں تیری تصویر بنانا وا الفروق ساؤنڈ سسٹم والے اللہ تیری زندگی برکتاں عطا فرمائے مزہ پہ آؤں دا گل توجہ دے نال سن لیا جے دوست آبا میری بات توجہ دے نال سن لینا ایویں تے گجرے والے ایڈی طرح ساؤنڈ نے منگایا تاکہ سمجھ آنی چاہیے گل دی ساؤنڈ بھی چلان دا سبب یہی ہوندا کہ بندہ سنن والا غور نال سن لے آواز پاویں مٹھی ہوے تے پاویں تیز ہوے چاچا جی ساڈے بیٹھے نے چٹی داڑھی میں ہاتھ جوڑ کے گل کراں گا غصہ نہیں کرنا میری گل دا گوانڈیاں ٹیپ لگی ہوے تے کسے بابے دی ضرورت نہیں جا کے بند کراوے مسجد تے سپیکر تھوڑا جا اونچی ہو جائے تے بابے رولا پا دیندے نے بند کر اے مولوی لیکن گوانڈیاں دا پتہ نہ اوتھوں گل ہور ملنی ہے مسجد دا مولوی جڑا او دا کیڑا کو والی وارث ہے لیکن اے یاد رکھیا جے رب دی قسم جڑا میرے نبی دے مصلی دی حیا نہیں جے کردا اللہ دی قسم نہ دنیا تے اونوں عزت لبنی جے نہ اونوں آخرت تے عزت لبنی ہے کسے جوگو او دا بھلا نہیں جے اے نہ سمجھیا جے مولوی بے سہارا نے اوے اسی تے نبی پاک دے کمیاں حضور دے اسی نوکراں تواڈے پنڈ دا جڑا چودھری بندہ ہے او دا جڑا ڈرائیور ہوے کسے چودھری دے
ਜ਼ਿਮੀਂਦਾਰ ਦਾ ਡਰਾਈਵਰ ਹੋਵੇ ਉਹਦੇ ਕੱਪੜੇ ਪਾਟੇ ਹੋਣ ਉਹਦੇ ਬੱਚੇ ਭੁੱਖੇ ਮਰਦੇ ਹੋਣ ਤੇ ਅਲਾਮਾ ਚੌਧਰੀ ਨੂੰ ਮਿਲਣਾ ਹੈ ਆ ਤੇਰਾ ਡਰਾਈਵਰ ਭੁੱਖਾ ਪਿਆ ਮਰਦਾ ਹੈ ਆ ਤੇਰੇ ਡਰਾਈਵਰ ਦੇ ਕੱਪੜੇ ਪਾਟੇ ਨੇ ਚੌਧਰੀ ਆਪਣੇ ਲੱਜੋਂ ਦੇ ਨਾਲ ਉਹਨੂੰ ਹਰ ਸ਼ੈ ਲੈ ਕੇ ਦੇਣੀ ਹੈ ਓਏ ਕਮਲਿਆ ਅਗਰ ਕੋਈ ਚੌਧਰੀ ਆਪਣੇ ਨੌਕਰ ਨੂੰ ਭੁੱਖਾ ਮਰਦਾ ਨਹੀਂ ਵੇਖ ਸਕਦਾ ਤੇ ਅਸੀਂ ਤੇ ਜਿਹਦੇ ਕਮੀਆਂ ਜਿਹਦੇ ਨੌਕਰ ਆ ਰੱਬ ਨੇ ਉਹਨੂੰ ਸਾਰੇ ਜਹਾਨਾਂ ਦਾ ਬਾਦਸ਼ਾਹ ਬਣਾ ਛੜਿਆ ਅਸੀਂ ਜਿਹਦੇ ਨੌਕਰ ਆਏ ਉਹਦੇ ਕਾਇਨਾਤ ਵਿੱਚ ਬਾਦਸ਼ਾਹ ਬਣ ਕੇ ਆ ਗਏ ਉਹ ਤੇ ਸਾਰੇ ਜਹਾਨਾਂ ਦੇ ਬਾਦਸ਼ਾਹ ਬਣ ਕੇ ਆ ਗਏ ਅੱਲਾ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਮੇਰਾ ਭਾਈ ਤੇਰੀ ਜਵਾਨੀ ਵਿੱਚ ਬਰਕਤ ਪਾਏ ਜਰਾ ਗੱਲ ਤਵੱਜੋ ਦੇ ਨਾਲ ਸੁਣ ਲਿਆ ਜੇ ਅਸੀਂ ਮਹਿਫਲ ਕਿਉਂ ਕਰਾਨੇ ਆ ਇਹ ਮਹਿਫਲ ਕਰਾਉਣ ਦਾ ਸਬਬ ਕੀ ਹੈ ਗੱਲ ਯਾਦ ਕਰਨ ਵਾਲੀ ਜੇ ਆਪਣੇ ਦਿਲ ਦੀ ਤਖਤੀ ਤੇ ਲਿਖ ਕੇ ਲੈ ਜਾਓ ਇਸ ਵੇਲੇ ਪੈਨਸਲਾਂ ਪੈਨ ਲੈ ਕੇ ਤੁਸੀਂ ਕੋਲ ਤੇ ਨਹੀਂ ਬੈਠੇ ਲੇਕਿਨ ਆਪਣੇ ਦਿਲ ਦੀ ਤਖਤੀ ਦੇ ਉੱਤੇ ਜਵਾਬ ਦੇਣ ਵਾਲੇ ਬਣ ਜਾਇਆ ਜੇ ਇਹ ਮਹਿਫਲਾਂ ਕਰਾਉਣ ਦਾ ਸਾਡਾ ਸਬਬ ਕੀ ਅਸੀਂ ਕਿਉਂ ਮਹਿਫਲਾਂ ਕਰਾਨੇ ਆ ਇਹਦਾ ਸਬਬ ਕੀ جزاک اللہ جی میرا رب تانوں عزتاں دے توجہ نال ذرا گل سن لیا جے اللہ دے پیارے حبیب دے منن والے ہو اسی اس نبی دیاں محفلاں کرانے آ اس نبی دی یاد دے اندر اسی محفلاں سجانے آ اس نبی دی یاد دے اندر اسی خرچ کرنے آ اس نبی دی یاد وچ اسی مال قربان کرنے آ جدوں تیرے تے میرے نبی اجے دنیا تے نہیں سن آئے توجہ نال گل سن لیا جے سواد آوے گا اجے حضور دنیا تے نہیں سن آئے ہفتے والے دن مکی منڈی لگدی سی اپنے بڈھے پیو نو جا کے منڈی لوکی ویچ کے آوندے سن جڑی گل کراں گا ذمہ داری نال گل کراں گا توجہ رکھ لینا میرا رب تینوں برکت عطا فرمائے توجہ ہفتے والے دن ایک منڈی لگدی سی اس منڈی دے اندر وڈیریاں بندیاں نو لے کے جاندے سن جا کے بڈھیاں نو منڈی وچ ویچ کے آوندے سن بڈھیاں دا مول لگدا سی بڈھیاں دے پیسے وٹے جاندے سن بڈھیاں نو وچاریاں نو اوتھے ویچن واسطے پتر لے جاندے سن اوے سکا پتر اپنے باپ نو ہتھوں پھڑدا سی منڈی جا کے ویچ کے آوندا سی اپنے باپ دے پیسے وٹ کے آوندا سی تسی آکھو کہ جامی صاحب وہ کیوں ویچن جاندے سن وہ بھی میں گل دس دینا ذرا گل توجہ دے نال سن لیا جے اللہ دے پیارے حبیب دے امتی ہو سی تے اللہ دا شکر کرنے آؤ اسی کیوں نہ نبی پاک دی ذات تے خرچ کریے اسی کیوں نہ میلادیاں محفلاں سجائیے اسی کیوں نہ حضور دے چرچے کریے اسی کیوں نہ گلیاں تے بازار سجائیے اللہ تعالیٰ نے تے ساڈے دے کرم فرما چھڑیا ہے اجے میرے حبیب دنیا تے نہیں آئے بڈھے باپ نو منڈی کیوں لوکی ویچن واسطے جاندے سن میں ایک مثال قرآن وچوں دین لگا وا 40 دنوں دے واسطے جناب موسیٰ علیہ السلام نو کوئی تور تے جانا پہ آؤ وے شیطان نے پچھوں ساری قوم وچھے دی پوجا تے لا چھڑی ایک قوم جڑی ہے جدھر دھیان کر جاوے اس قوم دا اج تک کسے نو کنارہ نہیں ملے آؤ انہاں دے اندر ایک حکیم پیدا ہویا ہوئے جنہیں لوکاں نو آکھیا لوگو سن لو جڑا چاہندا ہے میرا پتر پہلوان ہوئے جڑا چاہندا ہے میرے پتر طاقت زیادہ ہوئے جڑا چاہندا ہے میری اولاد لوکاں نالوں ڈاڈی ہوئے انج کریا کرو کسے وڈیرے بندے دا خون لے کے او دے کھانے دے اتے پا کے انہوں کھانا کھوایا کرو تہاڈا پتر پہلوان بن جائے گا اس بے وقوف قوم نے اس بابے دی گل من لئی انہاں کیا سی وڈیریاں دا خون کڈنے آؤ اس طرح دے ظلم کیتے جاندے سن وڈیرے بندے دے پیر نوں رسا بن لیندے سن انہوں آسماناں دے ول لٹکایا جاندا سی کسے چیز نال لٹکا کے وڈیرے بندے بڈھے بندے نو جدے وال داڑھی دے چٹے ہو گئے سن انہوں زمین ول لٹا کے اس زندہ دے جسم جو چھریاں مار دے سن جڑا خون نکلدا سی تھلے کھانا رکھ کے خون کھاندے سن او کھانا کھا لیندے سن تے بڑے بڑے مانگے بابے وکدے سن او لوکی جدوں اپنے ابے نو لے کے ویچن واسطے منڈی جاندے سن اوتھے تے بڑے پیسے ملنے نے تے کئی بڈھے باپ رو کے کہندے سن اللہ سونیا جڑے پتر نو پال کے میں جوان کیتا ہے اج مینوں منڈی ویچن واسطے جا رہا ہے اللہ سونیا او کدوں تیرا نبی آوے گا کدوں تیرا رسول آوے گا جڑا آ کے لوکاں نو باپ دی قدر دسے گا اللہ سونیا کدوں تیرا نبی آوے گا جڑا آ کے دنیا نو دسے دا او جڑے باپ نو منڈی ویچن واسطے جاندے ہو ایک دفعہ باپ ول ویکھو گے اللہ تانوں ایک حج دا ثواب دے گا اگر 5 مرتبہ باپ نو ویکھو گے تانوں اللہ 5 حج دا ثواب دے گا اگر کروڑ مرتبہ اپنے باپ ول ویکھو گے اللہ کروڑ حج دا ثواب دے گا اللہ سونیا او کدوں تیرا نبی آوے گا جنوں تو شان عطا فرمائیے وما ارسلناک الا رحمت للعالمین نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری
नारे हैदरी ताजदार खत्म नबूवत ताजदार खत्म नबूवत नारे रिसालत अल्लाह रब्बुल आलमीन दी बारगाह दे अंदर रो रो के वडेरे दुआवां मंगदे सन अल्लाह सोहणिया कदों तेरा रसूल आवेगा जिहड़ा आके लोकां नूं पाप दी कदर दसेगा। ओए अज दे दौर दे अंदर लोकी आंदे ने बड़े डाइजेस्ट जा दौर आ गया है, बड़ा पढ़िया लिखिया दौर आ गया है, खे दा दौर आ गया है। जिस बच्चे नूं अपने बाप दी तज़ीम दा नहीं पता, जिस पुत्र नूं अपने बाप दी कदर दा नहीं पता, रब दी कसम कदी ज़मानियां दे पीरां दे हथ चुम लवे, जाके ज़माने दे वलियां दे हथ चुम लवे। मैं मिंबर ते बैठ के गल करना पिया उलमा दी मौजूदगी दे अंदर, सारे ज़माने दे जाके वलियां दे हथ चुम लै, तेनू ओ सवाब नहीं लभना जिहड़ा तेनू अपने अब्बे दे हथ चुम के सवाब लभना है। अज पूरी मस्जिद दरगाहपुर दी भरी पई है। ए दरगाहपुर वालिओ, गिरदो नवाह तो आउण वालिओ, मेरा ख्याल है अगर मैं हथ खड़ा करावां ते महफल विचों शायद कोई बंदा एक या दो निकलन या शायद किन्ने निकल जान। जिन्हों मैं पूछा ओए तेरा बाप तेरे कोल 30 साल जिंदगी गुजार गया, तेरा बाप तेरे कोल 40 साल जिंदगी गुजार गया, तेरा बाप तेरे कोल 50 साल जिंदगी गुजार गया, 10-50 सालां दे अंदर अपने अब्बे दा किन्नी दफा हाथ चुमे आई। लोकां दे पीरां दे जाके चुमदा फिरना वे, पीरां ते सईदां दे दरबारां ते जाके चुमदा फिरना है। अल्लाह दी कसम सब तो वड्डा पीर तेरा बाप है। ए सानू मेरे मुस्तफा ने दसिया है। लोकां दियां ते हयावां करदा फिरना है। ओ कदी उस बाप दे बारे सोचे आई तेरा बाप जेड़ा लोकां दियां झिड़कां खांदा है, लोकां दियां मजदूरियां करदा है, ओ लोकां दे जाके दाबड़े चुकदा है, कायनात दियां झिड़कां खा के ओए तेनों पाल के जवान कर लेंदा है। जदों तू जवान हो जाना वे फिर अपनी बीवी नूं लैके कमरे विच बैठ जाना है, तेरे बाप दी एक शिकायत ला देवे तू बदतमीजी ते उतर आउणा है। ए ओही तेरा बाप है जिन्ने तेनों पाल के जवान कीता। ओ कमलिया मेरे नबी ने आके दसिया जे रब दी कसम बाप जन्नत दा दरवाजा ही। ओए बाप नूं जिन्ने नाराज कर लिया ओ जन्नत च कदी नहीं जे जा सकदा। दुनिया दा भावें मुहद्दिस ते मुफक्कर होवे, दुनिया दा भावें आलम ते फाज़िल होवे, दुनिया दा भावें शेख ते करी होवे, ओ कदी जन्नत च नहीं हो जा सकदा जिन्हें अपने बाप नूं नाराज कर लिया। किस दौर च तेरे ते मेरे नबी आ गए जिदों जिन्हां दे घर धीआं पैदा होंदियां सन, या माई नूं पता हुंदा सी या दाई नूं पता हुंदा सी, गवांढियां नूं पता नहीं सी हुंदा, इन्हां दे घर धी पैदा होई है उस वेले ओदी गर्दन दबोच के मार छड़दे सन। धीआं नूं इस वास्ते मार छड़दे सन, लोकी सानू कहणगे इन्हां दे घर बेटी पैदा हो गई है। वो बड़ा बुरा समझदे सन जिदे घर धी पैदा हो जाए, जिदा बाप किते 4-5 साल वास्ते गया हुंदा सी, तजारत वास्ते दूर गया हुंदा सी, ओदे घर अगर धी पैदा हो जांदी सी, जदों बाप वापस आउंदा सी 4-5 साल दी बेटी हो जाती सी, आके लोकां नूं पुछदा सी, घर वालियां नूं पुछदा सी मेरे घर की होया है। उन्हां जे ते दस दिंदे सन बेटी होई है, लियाओ फड़ के किथे वे। उस 4-5 साल दी बच्ची नूं वरां तो फड़ लैंदा सी, ओए वालां तो फड़ के ओनूं घसीट दियां मकान तो बाहर लै जांदा सी। 4-5 साल दियां बच्चियां रो रो के कहंदियां सन वे बाबला वे असां तेरा की गवाया होए, वे सानू मारना। पहाड़ां विच सुट के धीआं नूं आ जांदे सन, बाप नूं बेटी ते तरस नहीं सी आउंदा, ओए बाप बेटी नूं धीआं नूं सुट के आ जांदे सन। इस इज्जत नूं बचांदे फिरदे सन, खूह खाते विच जाए ओ इज्जत, धीआं रोंदियां रह जांदियां सन, पहाड़ां विच सुट के आ जांदे सन। लेकिन दरगाहपुर वालिओ मेरी गल गौर नाल सुन लिया जे, अगर मेरी गल गलत हो गई मेरा छोटा वीर तुहाडे कोल मौजूद है, मेरा टेलीफोन नंबर ले लिया जे गल गलत हो गई अजमान तो बाद एक गल करिया जे कि जामी साहब तेरा वड्डा भरा आया ते गल बड़ी गलत कर गया है, मैं अलामा चलन वास्ते तैयार हाँ, लेकिन तजर्बा मेरा शर्त है, अजमा के वेख लई। ओ जेड़े बाप अपनियां धीआं तो जान छुड़ांदे सन, जेड़े बाप जेड़े ने अपनियां धीआं नूं जिंदा मार छड़दे सन, मेरे नबी ने आके सानू की दरस दिता है, मेरे नबी ने आके सानू की मुहब्बत दी है। अज बाप ते बेटी दा प्यार वेख लै, अज को पिंड दा चौधरी भी होवे, पिंड दा नंबरदार भी होवे, ओ भी अपने घरों जदों बेटी विद्या करन लगदा है ओदियां अखां विचों आंसू आ जांदे ने। लोकी कहंदे ने चौधरी साहब तुसीं ते पिंड दे चौधरी हो, तुहाडी ते बेटी दी
اج شادی ہے تیریاں اکھاں وچوں آنسو کیوں آ گئے نے او اے گل کردا جواب دیندا اے او کملیا اپنی بیٹی نو اپنے گھر ٹورنا وا پیا آنسو اس واسطے آ گئے نے اللہ سونیا میری دھی دے مقدر چنگے کری میرے ربا سونیا اے دے ولوں مینوں تتی ہوا نہ آوے اج باپ دے بیٹی دا پیار سانو کنے دسیا اے میرے مصطفیٰ نے دسیا اے اے جڑی میں گل کرن لگا وا اے درگاہ پور والیو ازما کے ویکھ لیا جے اگر اللہ نہ کرے کسے میں بلکہ موت آنی ہے اگر کسے دھی دا باپ فوت ہو جاندا ہے اس بابے دی ایک بیٹی ہوندی ہے یا اودیاں 4 بیٹیاں ہوندیاں نے یا اودیاں 2 بیٹیاں ہوندیاں نے او دے 2-4 پتر ہوندے نے صبح صبح ابو بکر جامی صاحب نو سنیا مل جاندا ہے قاری صاحب اعلان کر دیو حضرات فلانا بابا جڑا فوت ہو گیا ہے او دا 10 بجے جنازہ ہوئے گا اے میں گل سمجھان واسطے کر لگا ذرا توجہ نال سن لیا جے حضرات اعلان کر دیو 10 بجے فلانے بابے دا جنازہ ہے جدوں 10 بجن گئے او جڑا بابا فوت ہویا ہوئے گا او دے پتر 10 بجن تو پہلے بار بار اپنی گھڑی ویکھن گے اپنا موبائل ویکھن گے جدوں 10 بجے دا ٹائم پورا ہو جائے گا اے گل غور نال سن لیا جے جدوں 10 بجے دا ٹائم پورا ہو جائے گا او جڑے بابے دے پتر ہون گے جڑے زمیناں دے مالک نے جنہاں دے واسطے باپ بڑا بڑا کچھ کما گیا جنہاں دے واسطے باپ بڑے پیسے جوڑ گیا جنہاں دے واسطے باپ بڑے بینک بیلنس کٹھے کر گیا جنہاں واسطے باپ بڑا سامان کٹھا کر گیا او پتر جڑے نے او آکھن گے اپنے یاراں دوستاں تے رشتہ داراں نو چک لو ابے دا جنازے دا ٹائم ہو گیا ہے ازما کے ویکھیا جے جدوں انج کر کے 4 پائی نو بھرا ہاتھ پان گے چاچے بابے ہاتھ پان گے جدوں ابے دا جنازہ چکن لگن گے اللہ دی عزت دی قسمیں تیاں والیو میری گل غور نال سن لیا جے اسے ویلے تیاں دیاں چیخاں نکل جان گیاں او آکھن گے وے ویرا وے خدا دا واسطے ایک دفعہ ذرا 4 پائی تھلے رکھ وے مینوں ابو نو آخری مرتبہ ویکھ لین دے وے مینوں باپ دا چہرہ ویکھ لین دے وے مینوں بابل دا مکھ ویکھ لین دے او تیاں جڑیاں نے رو کے کہن گیاں وے ویرا وے آخری دیدار بابے دا کرا جا اللہ واسطے مینوں آخری دید کرا جا تیاں دیاں چیخاں نکل جان گیاں پتر کہن گے چک لو جنازے دا ٹائم ہو گیا ہے چک لو ابے دی 4 پائی مہمان بھی آئے ہوئے نے انہاں دا بھی کوئی انتظام کرنا ہے لوکاں نے جنازہ پڑھ کے واپس بھی جانا ہے اپنے اپنے کاروباراں دا خیال بھی کرنا ہے بابے دے پتر جنازہ چکن دے چکراں دے اندر ہون گے تیاں کہن گیاں اللہ سونیا ٹائم تے جنازے دا ہو گیا ہے میرا بھرا کدے باہر دھیانے لگ جائے 10 منٹ میں ابو نو ہور زیادہ ویکھ لواں اس ویلے جڑا تیرا دشمن بھی ہوے گا جدوں تیرے گھر بیٹھا ہوے گا جدوں تی بابے دی چیخ مارے گی اوے اپنے تے اپنے رہ گئے اس ویلے بیگانے بھی رون لگ پین گے اس ویلے بیگانیاں دیاں بھی چیخاں نکل جان گیاں اے سانو درس کنے دیتا ہے اللہ دے حبیب نے درس دیتا ہے باپ تے بیٹی دا پیار کنے دسیا ہے اے اللہ دے حبیب نے دسیا ہے اج ایویں نہیں جی اسی محفل کراندے ایویں نہیں جی اسی خرچے کر دے ایویں نہیں جی اسی مخلوق نو بٹھاندے ایویں نہیں جی 1-2 بجے تک اسی جاگ دے اللہ دا شکر ادا کرنے اللہ سونیا تو سانو او نبی عطا فرمایا جس اللہ دے حبیب نے آ کے سانو جین دا طریقہ سکھا چھڑیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت علماء اہل سنت ماشاءاللہ بندے تسی شوق والے ہو اللہ تانوں سلامت رکھے کہہ دیو آمین یہ تانوں دعا دے رہا اللہ تواڈے گھراں وچ خیر فرمائے لیکن اس ٹائم زیادتی ہے 1:45 چلا ہے میں ٹائم ال ویکھیا نہیں میں منٹوں جو کوئی نہیں سن منگے میں گل سیدھی کیتی لیکن بندیاں وال ویکھ رہا ہاں کہ ٹائم کافی ہو چکا ہے محنت مزدوری کرنی ہوندی ہے کدی زندگی چ مینوں کھلا موقع ملیا تے تانوں میں خوش کراں گا تے تانوں گل بھی سناواں گا تانوں سمجھ آوے گی کی سنیا اساں تواڈے کو پیڑ پلے گل پوے گی بس اے دعا کریا کرو اللہ حضور دی غلامی وچ زندہ رکھے تے حضور دی غلامی وچ موت نصیب فرمائے بس
ਸੇ ਦੁਆ ਕਰਿਆ ਕਰੋ ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਸਾਡੇ ਕੋਲ ਇੰਜ ਦਾ ਕੰਮ ਕਰਾ ਜਿਹਦੇ ਤੇ ਤੂੰ ਵੀ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇਂ ਤੇ ਤੇਰਾ ਹਬੀਬ ਵੀ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾਏ ਤੇ ਦੁਆ ਕਰਿਆ ਕਰੋ ਇਹ ਤੁਹਾਡਾ ਪਿਆਰ ਵੇਖਿਆ ਮੁਹੱਬਤ ਵੇਖੀ ਖਲੂਸ ਵੇਖਿਆ ਅਲਾਮਾ ਅਬੂ ਬਕਰ ਜਾਮੀ ਸਾਹਿਬ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ ਸਨ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਇਹਨਾਂ ਨਾਲ ਤੁਹਾਡਾ ਪਿਆਰ ਤੁਹਾਡੀ ਮੁਹੱਬਤ ਇਹ ਪਿੰਡ ਵਾਲਿਆਂ ਦੀ ਲੱਜਾਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਪਿੰਡਾਂ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਆਪਣੇ ਉਲਮਾ ਦੀ ਕਦਰ ਕਰਦੇ ਨੇ ਉਲਮਾ ਆਪਣੇ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਦੇ ਦੋਸਤ ਆਏ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਖਿਦਮਤਾਂ ਕਰ ਰਹੇ ਹੋ ਤਾਂ ਕਿ ਜਾ ਕੇ ਆਖਣ ਕਿ ਯਾਰ ਅਸੀਂ ਕਿਸੇ ਚੰਗੇ ਪਿੰਡ ਵਿੱਚ ਗਏ ਸਾਂ ਅੱਛੇ ਲੋਕਾਂ ਨਾਲ ਮਿਲ ਕੇ ਆਏ ਹਾਂ ਇਹ ਇੱਕ ਮੁਹੱਬਤਾਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਇਹ ਹੁਣ ਇਸ਼ਾਰੇ ਮੈਨੂੰ ਬਾਰ-ਬਾਰ ਕਰ ਰਹੇ ਨੇ ਮੈਂ ਸ਼ੇਰ ਸੁਣਾ ਕੇ ਛੱਡਾਂਗਾ ਸਰਕਾਰ ਟੈਨਸ਼ਨ ਨਹੀਂ ਲੈਣੀ ਛੱਡਣ ਲੱਗਾ ਮੈਂ ਸੁਣਾ ਕੇ ਛੱਡਾਂਗਾ ਬਸ ਤਕਰੀਰ ਮੈਂ ਛੱਡ ਦਿੱਤੀ ਹੈ ਕਿਉਂਕਿ ਮੈਂ नहीं चाहता कि बंदे हक पैन मैं आप ही छड़ दी है इस वास्ते बस आखिरी दुआ है मेरे नाल कर लो हो सकता है किसी की कबूल हो जाए जदों मरा जिदा दिल किया वो करया जे मैं सारिਆਂ ਨੂੰ नहीं कह रहा जदों मरा ते जुमे वाला रोज होवे अल्लाह दे प्यारे हबीब फरमांदे ने जिहड़ा जुमे वाले दिन फौत होंदा है कबर दे अंदर जांदा है अल्लाह दे रहमत दे फरिश्ते ओदा इस्तकबाल करदे ने जुमे वाले दिन मौत जदों आउंदी है ए मेरे नबी पाक दा फरमान है जुमे वाले दिन जिदा तुसी मुर्दा दफन करके आउंदे हो अल्लाह उन्हें बड़े मर्तबे देंदा जे उन्होंने अल्लाह जन्नत अता फरमा देंदा है दुआ करया करो जदों मरा ते जुमे वाला रोज होवे जदों मरा ते जुमे वाला रोज स्पीकर जरा थले रखो मैं वेखना चाहना केड़ा बंदा इत्थे नहीं मौत आउण लगी मैं वेखना चाहना केड़ा ये हसरत रखदा कि बस होणिया आउणी सारियां नूं है क्यों जी चौधरी साहब जेड़ा मर्जी डरे जिथे मर्जी टुर जे आउणी आवे पर दुआ जे कबूल हो गई ते बेड़ा पार हो जाना जे जदों मरा अल्लाह सलामत रखे जदों मरा ते जुमे वाला जदों मरा ते जुमे वाला रोज होवे मेरी मैयत ते एक कलमे दा शोर होवे मेरी मैयत ते कलमे दा शोर होवे अख खोला ते सोना मेरे एक कोल होवे आई गूंज पैनी चाहिए पढ़ो ला इलाहा इल्लल्लाह पढ़ो ला इलाहा पढ़ो ला इलाहा कलमा पढ़ लग्या में जड़ा बंदा जिन्हों शर्म आउंदी है तो हुण थले कर लो जरा मैं चेहरे वेखना चाहना जेड़े उतां चेहरे करके बवो जरा बुलंद आवाज नाल पढ़ो ला इलाहा ओ पढ़ो ला इलाहा जदों मरा सरकार दा नाम लैके दफनान वालिओ कर्म कमा छड़ियो जांदा होवे मदीने नो राह जेड़ा उस राह विच कबर बना छड़ियो लिख के कफन ते नाम सरकार वाला ते कफन गले दे विच पहना छड़ियो ओए बंद कबर सरदार दी ए करन लग्या ते मिट्टी शहर मदीने दी पा छड़ियो जदों मरा ते जुमे वाला रोज होवे जदों मरा ते जुमे वाला रोज होवे मेरी मैयत ते कलमे दा शोर होवे अख खोला ते सोना मेरे एक कोल होवे पढ़ो ला इलाहा
اللہ توڑیاں زبانہ سلامت رکھے میں جان لگا دعا دین لگا جے چولی چوکے اللہ سونے اس ویلے مسجد میں جڑا جڑا تیرا کلمہ پہ پڑھ دے یا اللہ انہ دی اولاد کو بے زبانہ بندہ پیدا نہ کریں کوئی گنگا پیدا نہ کریں اللہ سونے انہ دیاں اولاداں وچ حافظ قرآن تے عالم دین بنا دیویں جڑے کلمہ پڑھ دینے پہ اس ویلے 1 وجن لیا رات دا اللہ سونے جدوں موت آوے تے کلمہ پڑھ دے دنیا تو جان ذرا ایک دفعہ گونج پہ جائے پڑھو لا الہ الا اللہ پڑھو لا الہ الا اللہ پڑھو لا الہ بس دعا دینے آئے تھے دعا کر چلے دعا دینے آئے تھے دعا کر چلے سدا خوش رہو اے درگاہ پر والو ہم دعا کر چلے مصطفیٰ جانے شمع بز میں ہدایت پہلا کون سلام شمع بز میں ہدایت پہلا جی سوہنی گری چمکتے بگا چاند جی سوہنی گری چمکتے بگا چاند اس دل افروز سایت بیلا کون سلام مصطفیٰ جانے رحمت لا کون سلام شمع بز میں ہدایت بیلا یا الہی صدقہ آل رسول یہ سلام آجزانہ ہو قبول تمام میاں باپ بھئی اپنی جگہ دے تشریف رکھو حضرت صاحب دعا فرماندے نے 1 دفعہ سورۃ فاتحہ 3 دفعہ سورۃ اخلاص اول احد روشی پڑھ کے حضرت صاحب دے ملک کر دیو حضرت صاحب دعا فرماندے اللہم صلی وسلم دائماً آباداً علی حبیبک خیر الخلق کلہم مالک نماز عشاء سے لے کر اب تک جو ذکر ہوا میرے رب العالمین اپنی پاک و بلند بارگاہ میں قبول فرما یا الہی جس مسجد میں بیٹھ کر کھڑے ہو کر دوست احباب تیری پاک بارگاہ میں دعا کر رہے ہیں اللہ سب کی دعاؤں کو قبول فرما اے میرے پروردگار اس محفل کی رونقوں میں مولا کریم جن دوستوں نے قدم رکھا سب کا آنا جانا اپنی پاک و بلند بارگاہ میں قبول فرما یا الہ العالمین اس مرکزی جامع مسجد کے انتظامیہ جملہ نمازی اور محلے دار بستی والے دور و نزدیک سے آنے والے تمام کے رزق میں برکتیں عطا فرما اے رب العالمین اس محفل میں اگر کوئی بے اولاد ہے حضور کے سونے نالین کا صدقہ اس کو صالح اولاد عطا فرما اگر اس محفل میں کوئی مقروض بیٹھا ہے یا اللہ اس کو قرض سے فارغ فرما اس محفل میں اگر یا رب العالمین کوئی پریشان ہے گھریلو پریشانی ہے رزق کی پریشانی ہے اللہ تو علیم بذات صدور ہے میرے مالک سب پریشانیوں سے دوری عطا فرما اے رب العالمین بالخصوص آج کی اس محفل پاک کا جن دوستوں نے اہتمام کیا ہے بجملہ کمیٹی اور خطیب پاکستان صاحبزادہ ابو بکر جامی صاحب ان کے نمازی ان کی مسجد کی انتظامیہ ان کے محلے دار جس دوست نے حصہ لیا ہے یا اللہ جن لوگوں نے بزم میلاد مصطفیٰ کے جملہ اراکین اور اس کے علاوہ جن دوستوں نے علماء کی خدمتیں کی ہیں علماء
کہ مولا کریم خوش کیا ہے اپنے پاک محبوب کے صدقے ان کے رزق میں برکتیں عطا فرما۔ اے رب العالمین پاک محبوب کی سونی زلف کا صدقہ جتنے احباب اس دعا میں شامل ہیں، جن جن کے ماں باپ بہن بھائی عزیز داد کو نانکوں میں سے آج سے پہلے جو دنیا چھوڑ کر چلے گئے، یا اللہ سب کی بخشش فرما۔ بالخصوص یہ جو مسجد، جس مسجد میں ہم کھڑے ہیں، پہلے دن سے جب یہ مسجد بنی ہے، جس وقت مسجد کی بنیادیں رکھی گئی تھی، اس وقت سے لے کر اب تک اس مسجد میں نماز پڑھنے والے، اس کو بنانے والے، اس کی مولا کریم مسجد کا انتظام کرنے والے، آج سے پہلے جتنے فوت ہو گئے، اللہ حضور کے ذکر کا صدقہ سب کی قبروں کو منور فرما۔ اے میرے رب العالمین، پتہ نہیں کتنے سال سے یہ مسجد بنی ہے، پتہ نہیں کس کس دوست نے اس کو بنایا ہوگا، پتہ نہیں کس کس نے پہلی بنیاد رکھی ہوگی، آج وہ دنیا میں نہیں۔ ہم اس مسجد میں کھڑے ہو کر ان کے لیے دعا مانگ رہے ہیں جن بزرگوں نے، جن دوستوں نے اس مسجد کو بنایا، آج مسجد کی رونقیں ہیں۔ اللہ جن دوستوں نے اس مسجد کی رونقوں کو دوبالا کیا ہے، میرے اللہ محبوب کی سونی زلف کے صدقے سب کو قبول فرما۔ اے رب العالمین، اپنے امام صاحب خطیب صاحب کے ساتھ جو محبت کرتے ہیں، خیال رکھتے ہیں، اللہ حضور کے صدقے ان کے رزق میں برکت عطا فرما، ان کے مال جان کی خیر فرما۔ اپنے پاک محبوب کی سونی زلف کا صدقہ اس دعا کے لیے میری ماؤں بہنوں نے کہا ہے، یا اللہ جو مائیں بہنیں جہاں تک آواز جا رہی ہے، حضور کی سونی پیاری زلف معمبر کا صدقہ سب کی حاضری کو قبول فرما۔ یا اللہ سب دکھیوں کے دکھ دور کر دے۔ اللہ ہماری بس یہ دعا ہے، میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے، کھلے آنکھ صلی اللہ کہتے کہتے، اللہ سنو شریران دے شر تو محفوظ رکھیں، حاسداں دے حسد تو محفوظ رکھیں، ظالماں دے ظلم تو محفوظ رکھیں۔ آپس میں ہم سب کو خلوص پیار محبت کے ساتھ زندگی گزارنے کی توفیق عطا فرما۔ اے میرے مالک، ایسی ہزاریں محفلیں ہم سب کو سجانے کی، ان میں آنے کی، بیٹھنے کی، سننے کی، سنانے کی ہمت عطا فرما۔ ربی اغفر وارحم وانت خیر الراحمین، وصلی اللہ علی حبیبہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا بھائی سارے ابابا سے لنگر دا بار انتظام کیتا، ماشاءاللہ سارے ابابا تشریف لے جو۔